ساڑی عوام جمعے دے معاملے چ بہت سست ہے، نمازاں دے معاملے چ سستی ہے یہ، لیکن جمعے دے معاملے چ بھی بہت سست نے۔ جدوں تقریراں کرن واسطے جائیدا ہے نا، ساڈا لوگ انتظار کردے نے، تے جمعے دے وچ خطیباں نو سانو تہاڈا انتظار کرنا پیندا ہے۔ بھئی بندے آ رہے نے جی، لیکن جمعہ واجب ہے ہر مسلمان مرد واسطے۔ عورتاں دے بارے چ ڈھل آئی ہے تھوڑی جی، لیکن جیڑا انسان جمعہ چھڈ دیندا ہے، اگے چل کے میں حدیث بیان کرنا، اللہ او دے دل دے اتے ایک مور لا دیندے۔ جمعے دی اہمیت، جمعے دی فضیلت نبی علیہ السلام نے زبان نبوت دے وچوں بیان فرمائی۔ اس طرح سمجھو کہ کائنات دے اندر، کائنات دے گھراں وچوں بیت اللہ سب تو اعلی ہے، یعنی دنیا دی جنی مساجد نے ساریاں مسیتاں دے وچوں بیت اللہ سب تو اعلی ہے۔ زمزم دا چشمہ کائنات دے چشمیاں چوں اعلی ہے، سارے مہینیاں چو رمضان دا مہینہ اعلی ہے، سارے زمانیاں چو آمینہ دے لال دا زمانہ اعلی سی، ساریاں راتاں وچوں لیلۃ القدر دی رات سب تو اعلی ہے، کائنات دیاں ساریاں کتاباں وچوں قرآن سب تو اعلی ہے۔ اگے آئیے، دنیا دے ساری انسانیت وچوں انبیاء دی جماعت سب تو اعلی ہے، انبیاء دے وچوں 313 رسول اعلی، پھر 313 رسولاں دے وچوں 5 رسول سب تو اعلی، اور انہاں 5 رسولاں دے وچوں آمینہ دا لال سب تو اعلی۔ اس طرح ہی کائنات دے سارے دناں دے وچوں جمعے دا دن سب تو اعلی ہے، جمعے دا دن افضل ہے، لیکن اسی جمعے دی عظمت اور فضیلت اور مرتبت نو سمجھتے نہیں۔ اگر سانو پتا چل جائے کہ جمعے دی کڑی، جمعے دا ٹائم، جمعے دا دن کتنا افضل ہے، تو میرا خیال کہندا وہ دنیا دا کوئی بد نصیب انسان ہوئے گا جیڑا جمعے والے دن پھر بھی سستی کرے گا۔ سنیے حدیث، آمینہ دے لال پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی حضرت ابو ہریرہ قید رضی اللہ تعالی عنہ فرماندے نے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، نحن الآخرون السابقون یوم القیامت بعید انہم اوتوا الکتاب من قبلنا وَأُوتِنَا مِن بَعْدِهِمْ وَهَذَا يَوْمُهُمُ الَّذِي فُرِضَ عَلَيْهِمْ فَاخْتَلَفُوا فِيهِ فَهَدَانَ اللَّهُ لَهُ فَهُمْ لَنَا فِيهِ تَبَعٌ فَالْيَهُودُ غَدًا وَالنَّصَارَىٰ بَعْدَ غَدٍ۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے، قیامت دے دن اسی آئے آخر تے سارے نبیاں دیاں امتاں وچوں آخری امت میری ہے، سارے نبیاں دے وچوں آخری نمبر میرا ہے،
میرے تو بعد قیامت آ سکتی ہے، نواں نبی نہیں آ سکتا۔ لوگوں میں سب تو آخر تے آیا ہاں، امت میری آخری ہے، میں آخری نبی ہاں، لیکن گل سن لو قیامت دے دن سب تو اگے میں ہوواں گا، سب تو اگے میں ہوواں گا۔ سب تو پہلے میری امت جنت جائے گی، سب تو پہلے حساب میری امت دا ہوئے گا۔ آئے سب تو آخر تے آن قیامت نو سب تو اگے سبقت لے جاواں گے۔ جگاں دے پیر فرماندے نے او دنیا دے لوگو منو کتاب بھی دتی گئی ہے، اللہ اکبر کبیرہ، لیکن اس تو پہلے بھی کتاباں دتیاں گئیاں، تورات دتی گئی، انجیل نازل ہوئی، زبور نازل کیتی گئی، 50 صحیفے حضرت ادریس تے نازل ہوئے، او لوگوں حضرت شیش تے نازل ہوئے، 30 صحیفے حضرت ادریس تے نازل ہوئے، 10 صحیفے حضرت آدم علیہ السلام تے نازل ہوئے، 10 صحیفے حضرت ابراہیم علیہ السلام تے نازل ہوئے۔ لوگوں زبور نبی داؤد تے اتری ہے، لیکن ساریاں کتاباں دے وچوں تے سارے صحیفیاں دے وچوں سب تو اعلیٰ کتاب اللہ نے دتی ہے تے منو محمد نو دتی ہے صلی اللہ علیہ وآلہ وسلم، یعنی امت بھی سب تو آلہ میری ہے۔ آئے بعد دے وچا قیامت نو سب تو پہلے جنت جاواں گے، ساڈا حساب بھی سب تو پہلے ہوئے گا، کتاب بھی سب تو آلہ منو اللہ نے دیتی ہے۔ تے نال گل سن لو، اللہ پاک نے یہودیاں نو ہفتے دا دن دیتا ہے، عیسائیاں نو اتوار دا دن دیتا ہے، اللہ پاک نے منو جمعے دا دن دیتا ہے، منو جمعے دا دن دیتا ہے۔ اگے اگلی حدیث سن لو نا، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے، یہ بھی حدیث صحیح مسلم دی ہے، آقا فرماندے نے افضل اللہ ازل اللہ عن الجمعۃ من کان قبلنا فکان للیہود یوم السبت وقال للنصارى یوم الاحد فجاء اللہ بنا فہدان اللہ لیوم الجمعۃ فجعل الجمعة والسبت والأحد وكذلك هم تبع لنا يوم القيامة نحن الآخرون من أهل الدنيا والأولون يوم القيامة المقزي لهم قيل قبل الخلائق۔ جگاں دے پیر فرماندے نے لوگوں پہلے لوگ جڑے سن پہلیاں امتاں وہ جمعے دے دن تو محروم کر دتیاں گئیاں، اللہ نے یہودیاں نو ہفتے دا دن دیتا ہے اور عیسائیاں نو اتوار دا دن دیتا ہے۔ پہلو جمعہ باچ ہفتہ باچ اتوار ہے، جمعے دی افضلیت نبی علیہ السلام نے بیان فرمائی ہے۔ آقا فرماندے نے لوگوں اے جڑا جمعے دا دینے اتنا آلہ دینے، لیکن لوگوں میں دسنا اے چاہنا وا، آقا فرماندے نے اسی قیامت دے دن سب تو پہلے اگے ہوواں گے، آئے سب تو آخر دنیا ساڈا آخری نمبر ہے، والاولون یوم القیامت قیامت نو ساڈا پہلا نمبر ہوئے گا۔ اور دوجی حدیث ہوندی ہے، آقا فرماندے نے میں اپنی کثیر امت تے بھی قیامت دے دن فخر کرانگا۔ 120 صفحہ ہون گیاں ٹوٹل سارے نبیاں دیاں ان امتاں دیاں، وہ لوگوں 40 صفحہ 1,24,000 انبیاء دیاں امتاں دیاں ہون گیاں، 80 صفحہ میرے کلے محمد دی امت دیاں ہون گیاں۔ سبحان میرے پیغمبر نو اللہ نے ہر لحاظ نہ سب تو آلہ بنایا ہے، سب تو اولا بنایا ہے، سب تو بالا بنایا ہے۔ اللہ پاک نے قرآن دیتا ہے سب تو آلہ، جمعہ دا دن دیتا ہے سب تو آلہ، سنو بیت اللہ دیتا ہے تے سب تو آلہ، مسجد نبوی دیتی ہے تے سب تو آلہ، قرآن دیتا ہے تے سب تو آلہ، نبی نو یار دیتے سب تو آلہ، لیلۃ القدر دی رات دیتی راتاں وچوں اللہ، زمزم دیتا ہے پوری
کائنات وچوں اللہ سن پھر میں کیوں نہ کہہ دیا میدان عرفات دیتا ہے سب تو اللہ مینا مزدلفہ دیتا ہے سب تو اللہ او لوگوں بیت اللہ دا طواف دیتا ہے سب تو اللہ پھر مینوں کہن دے میرے پیغمبر نو صفات نہ نوازیا ہے او بھی سب تو اللہ ایویں دی صفتاں کسے نبی نو نہیں دتیاں بلکہ میں کہاں گا 1,24,000 کموں پیش انبیاء دیاں صفتاں کٹھیاں کر کے اللہ نے کلے محمد جی جمع کر دیتیاں تے جمعہ دا دن دیتا ہوئی بولو منی قربانی گئی حضرت خلیل دی فرما برداری تے اطاعت حضرت اسماعیل دی حسن حضرت یوسف دا غم نبی یعقوب دا چپ نبی زکریا دی صبر نبی ایوب دا عیسیٰ نبی نبیاں چوں نرم تبا حال دا تذکرہ میرے موسیٰ پیغمبر دے جلال دا آواسی داود دی تے شاہی سلیمان دی قبضے چ مخلوقات ساری ای جہان دی رب دے پیارے محبوب دے رفیق دا صدق مشہور لوگو ابو بکر صدیق دا عدل فاروق نو بھی دنیا ہے جان دی شرم و حیا مشہور پیارے عثمان دی اسی طرح روشن اس اللہ دے ولی دی بہادری جہانی اتے حضرت علی دی نمایا کوئی نہ کوئی خوبی ہر با کمال دی میں صفت کیڑی عرض کراں آمینہ دے لال دی مثال جی دی مل دی نہیں زمین آسمان وچ اے ساریاں ہی خوبیاں نے نبی دو جہان وچ اپنے تے اپنے رہے غیراں نو احساس سی دشمن نو بھی آپ دی خوبیاں دا پاس سی مجسمہ اوصافاں دا جوہراں دی کاننی آپ ساری دنیا دی خوبیاں دی جاننی لمحہ چوڑا قصہ تھے منو مقصود نہیں او خوبی نہیں جیڑی سونے نبی چ موجود نہیں پھر میں دسنا چاہنا جگاں دے پیر فرماندے نے المقضی لہم قبل الخلائق ساریاں مخلوقاں دے وچوں ساریاں امتاں دے وچوں سب تو پہلے فیصلہ کیتا جائے گا میں محمد دی امت دا کیتا جائے گا سبحان اللہ سبحان اللہ اور یہ بھی فضیلت ہے کسے نو آدم دی امت کہہ کے پکاریا جائے گا کسے نو موسیٰ عیسیٰ کسے نو شعیب کسے نو یوسف یعقوب دی امت کہہ کے پکار آواز دیتی جائے گی لیکن امتیو تسی کنے خوش نصیب ہو تھانو قیامت دے دن محمد دی امت کہہ کے پکاریا جائے صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے آیا سب تو بادشاہ لیکن قیامت دے دن فضیلتہ سب تو پہلے ملنی ہے جھنڈا بھی میرا ہی ہونا ہے لواء الاحمد حوض بھی میرا ہی ہونا ہے میدان محشر میں ہی اپنی امت دے گناہگاراں دی شفارش کرنی ہے میری شفاعت کی وجہ تو اللہ 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو جنت سے داخل کر دے میں پھر بھی کہاں گا اللہ امت بہت ہی بندے تھوڑے نے آواز آئے گی ولا سوف یوتیک ربک فترضی محبوب جی جویں دل کردا جے جویں کہندے ہو ہی اوویں تھانوں راضی کر دیاں سبحان اللہ سبحان اللہ اس طرح ہی آؤ ایک حدیث اور سنو اس حدیث دے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے آقا فرماندے نے نبی علیہ السلام نے فرمایا خیر یوم طلعت علیہ الشمس یوم الجمعۃ فیہا خلق آدم وفیہا ادخل الجنہ وفیہا اخرج منہا ولا تقوم الساعۃ الا فی یوم الجمعہ جگاں دے پیر فرماندے نے جمعے والے دن جڑا سورج طلوع ہوندا ہے دنیا دا سب تو بہترین دن جمعے دا دن سب تو بہتر دن کیوں فرمایا اس دن حضرت آدم پیدا ہوئے سن حضرت آدم نو اللہ نے اپنے ہاتھ نہ بنایا تے جمعے دے دن نبی آدم دے جسم چ روح نو پھونکیا گیا دن کیڑا سی بولو تے جدن آدم جنت چ داخل ہوئے دن
بولو دن جمعہ دا آؤ نہ فیہی اخرج منہا جس دن حضرت آدم جنت دے وچوں نکالے گئے وہ بھی دن جمعہ دا ہے جنت چ داخل ہوئے تے دن جمعہ دا جنت چوں کڈے گئے تے دن جمعہ دا ہے ولا تقوم الساعة الا فی یوم الجمعہ دنیا دے لوگوں قیامت دا دن آنا ہے جدن قیامت قائم ہونی ہے او دن بھی دن جمعہ دا ہی ہونا ہے قیامت کی دن قائم ہونی جمعہ دے دن قیامت قائم ہونی ہے آقا علیہ السلام دی ایک حدیث اور سن لو نا آقا فرماندے نے لوگو جمعہ دا دن سب تو بہتر جمعہ دن ہے جس دن سورج طلوع ہوندا ہے وہ جمعہ دا دن ہے سب تو بہتر دن جمعہ دا ہے اس دن حضرت آدم پیدا کیتے گئے ایسے دنی زمین تے اتارے گئے ایسے دنی میرے آدم دی توبہ قبول ہوئی جدو میرے بابا جی آدم تے اماں جی حوا نے جدو جبل رحمت تے چڑھ کے کوک ماری ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ توبہ بھی قبول ہوئی بابے آدم دی دن اللہ دن جمعہ دا ہے اگے آئیے آقا فرماندے نے اور دنیا دے لوگوں کائنات چ زندگی بسر کرنے والوں جس دن آدم فوت ہوئے نے اللہ اکبر کبیرہ آدم پیدا بھی جمعہ دے دن ہوئے اتارے بھی جمعہ دے دن گئے اور جمعہ دے دنی جنت چ داخل ہوئے جمعہ دے دنی جنت چ نکالے گئے جمعہ دے دنی قیامت قائم ہونی ہے تے جدن جمعہ دا دن ہوندا آقا فرماندے نے وما من دابت الا وہی مسیحت یوم الجمعہ اور جنہیں جاندار چھپائے نے جانور نے جمعہ دے دن ڈر ڈر کے جمعہ دا دن کٹ دینے کتے آج قیامت قائم ہی نہ ہو جائے لیکن بندے نہیں ڈر دے نہ انسان نہ جن اللہ اکبر کبیرہ اسرافیل نے کرنا سامنے رکھے ہے تے جدوں دے جو پھوک مارنی ہے او دن بھی دن جمعہ دا ہونا ہے جدن اس کرناج پھونک وجنی ہے وہ بھی دن جمعہ دا ہی ہوئے گا آئیے ذرا غور کیجئے نا جگان دے پیر فرمان دینے قیامت دے ڈر دینے اور جمعہ دے دن وہی نا تسبیح ہی نا تطلع الشمس صفقا من الساعتی جمعہ لا دن ایسا بابرکت دینے آقا فرمان دینے لا یصادقها عبد مسلم وہو یصلی یسأل اللہ عز و جل حاجتن الا آتاہو الا ایاہو جڑا بندہ جمعہ دے دن دو نفل پڑھ کے رب کولوں دعا کردہ جمعہ دیاں کڑیاں دے ویچ ایک کڑی ایسی ہے آقا فرمان دینے بندہ جو منگے اللہ انہوں عطا کر دیں دینے سبحان ایک کڑی ایسی ہے جمعے والے دن یعنی کہ 14 کڑیاں دے وچوں ایک کڑی ایسی ہے وہ کدوں ہے نبی علیہ السلام نے فرمایا عصر دی نماز تو بعد تے مغرب تو پہلے آخری کڑیاں دے اندر ایک کڑی جیڑی دعا انسان کردہ ہے جو منگدہ ہے اللہ وہی دے دے اللہ دعا نو رد نہیں کر دے ذرا غور کیجئے تو اس واسطے نبی علیہ السلام فرمان دینے جمعہ دا دن او دینے سارے دنہ دے وچو افضل ہے حضرت آدم نو موت آئی کدن جمعہ دے دن پیدا کدن ہوئے جمعہ دے دن جنت داخل کدن ہوئے بولو بولو جنت جو کڈے کدوں گئے جمعہ دے دن سبحان اللہ سبحان یہ ساریاں گلاں یاد کر کے جایا کرو کہ جمعہ دا دن اتنا افضل ہے آئیے اگے چلا جگان دے پیر فرمان دے نے انہا ذا یوم عید جعلہ
جعلہ اللہ المسلمین فمن جاء الى الجمعۃ فلیغتسل وان کان طیب فلیمس منہم وعلیکم بسواک. مسلمانہ واسطے عید دا دن جمعہ دا دن ہے، جمعہ دا دن عید دا دن ہے. آؤ میں ایک روایت اور سناواں. اللہ اکبر کبیرہ. جیڑا بندہ مسواک کر کے خوشبو لگا کے غسل کر کے جمعہ دے دن مسجد دے اندر آوندا ہے، اللہ پاک دے پیارے پیغمبر نے اودیاں عظمتاں بیان کیتیاں نے. آؤ میں ایک اور تانوں حدیث سنا دیواں. فرمایا ان ابو لبابہ بن عبد المنذر رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان یوم الجمعۃ سید الایام، سارے دنوں دا سردار جیڑا ہے وہ جمعہ دا دن ہے. وَآزَمُهَا عِنْدَ اللَّهِ، اللہ دے ہاں دی بڑی عظمت ہے. وَهُوَ آزَمُ عِنْدِ اللَّهِ یوم الاضحیٰ یوم الفطر. یوم اضحیٰ تے یوم فطر یعنی وڈی عید تے چھوٹی عید نالوں بھی سب تو زیادہ اللہ دے ہاں اگر عظمت ہے تے وہ جمعے دے دن دی ہے. یعنی عید دا دن بھی اینا افضل نہیں، عید الاضحیٰ دا دن بھی اینا افضل نہیں جنہ جمعہ افضل ہے. عید الفطر دا دن بھی اینا افضل نہیں جنہ جمعہ دا دن ہے. جگاں دے پیر فرما دینے حضرت آدم علیہ السلام نو زمین تے اتاریا گیا ہے اسے دن. بار بار اوہی حدیث دے الفاظ رپیٹ ہو رہے نے، یعنی حدیثاں مختلف نے، الفاظ ساریاں حدیثاں دے ایک ہی نے. فرمایا ہے جمعہ دے دن قیامت قائم ہونی ہے. جمعہ دے دن ولا ریاح ولا جبال ولا بحر، جننے بھی سمندر نے دریا نے اور جنی ہواواں فضاواں نے یہ ساریاں دیاں ساریاں اللہ نے جمعے والے دن رب دے کولوں ڈر دیاں نے. سمندر بھی جمعے والے دن اللہ کولوں ڈر دے، ہوا بھی ڈر دی ہے جمعے والے دن، زمین بھی ڈر دی ہے، پہاڑ بھی ڈر دے نے کہ آج قیامت ہی قائم نہ ہو جائے. تے مسلمان مرد اور عورتاں ڈر دیاں. نبی علیہ السلام نے فرما دیتا ہے سوائے جنات انسانات تو باقی کائنات دی ہر چیز جڑی ہے جمعہ دن اللہ کو ڈر دی کہ قیامت قائم نہ ہو جائے. لیکن انسان تو نہیں نہ ڈر دے. اس واسطے قرآن کہندا یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ، اے ایمان والےو جدو تھانو جمعے دی طرف بلایا جائے، اذان ہو جائے، اذا نودی للصلاۃ من یوم الجمعہ فسعوا الی ذکر اللہ وذروا البیع، دکاناں بند کر دیو، کاروبار بند کر دیو، ساریاں تجارتاں چھڑ دیو، ساریاں مصروفیتاں ترک کر دیو، سارا کچھ چھڑ کے تسی اللہ دے گھر دے اندر آ جاؤ. تے ساڈا کی ہے وہ چلو کونی ہونے جاواں گے اینڈ دے ہوتے، اینڈ دے جاواں گے اینڈ تے. نماز پڑھنی ہے، کاروائی پانی ہے اللہ بیلی. یہ جمعہ دا کوئی فائدہ نہیں. میں لکھ دے نبی علیہ السلام نے فرمایا الجمعۃ حق واجب علی کل مسلم فی جماعۃ الا اربعۃ عبد مملوک و امرأۃ او صبی او مریض. چار بندے ایسے نے جڑے جمعے تو بری نے. ایک غلام جڑا کسے دی ملکیت ہے، دوسری عورت، تیسرا بچہ، چوتھا مریض. اے جمعے تو بیمار آدمی اے جمعے تو بری نے. اے پڑھ لین نہیں پڑھیا گیا کوئی عرض. تے جڑے مرد نے جڑے مسلمان مرد نے جوان نے انہاں دے اتے جمعہ جڑا واجب ہے، ہر حال چ پڑھنا. جمعہ چھڈنا نہیں. ایک چھٹیا، دو چھٹیا، تیسرا جمعہ چھٹ دا اللہ دل تے مور لا دیندے نے، پکی مور لگ جاندی. یہ تے منافق ہون جی شک کو نہیں. آؤ میں گیا اور چلا جگاں دے پیر
رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے نے جیڑا بندہ من ترک ثلاث جمعین جمعین 3 جمعے چھڑ دے تہاون بہا تب اللہ علی قلبہ او دے دل دے اتے اللہ مور ثبت کر دیندے نے. آؤ میں اگے چلا. نبی علیہ السلام نے آداب جمعہ بھی دسیا جدو جمعے واسطے آنا ہے تے غسل کر کے آنا ہے, خوشبو لگا کے آنا ہے, کپڑے سونے پا کے آنے نے. اے نہیں دکان تو اٹھیا کپڑے دے کالک لگی ہے بو گوڈے گوڈے پسینے دی آن رہی تے اوویں آن کے جمعے بہ جائے نال دے بھی تنگ. اے نہیں, توجہ نہ میری بات سنو. نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے آؤ میں ایک حدیث لگا سنان, توجہ نہ سنیا جے, کمال درجے دی حدیث ہے, ابو داؤد دی 345 نمبر حدیث ہے, ابن ماجہ دی 1087 نمبر حدیث ہے. علامہ البانی نے انہاں دوہاں حدیثاں نو ٹھیک آکھیا ہے. حدیث دو کتاباں دے اندر ہے, ابن ماجہ چ وی ہے, سنن ابی داؤد چ وی ہے. حوالہ اس واسطے دسیا مدے کو سن کے گئے محمد سروری صاحب نے ضعیف حدیث بیان کیتی ہے. حدیث سن لو, حضرت اوس بن اوس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے, رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا من غسل یوم الجمعہ واغتسل وبکر وابترک ومشى لم يركب ودنا من الامامی فاستمع ولم بلغ. فرمایا حضرت جگاں دے پیر فرماندے نے کان لہو بکل خطوۃ عمل سنۃ اجر صیامھا و قیامھا. جڑا بندہ جمعے دے دن غسل کردا وی ہے غسل کراندا وی ہے, سمجھ دے ہو وہ بول دے نہیں, غسل کردا وی ہے غسل کراندا وی ہے, غسل خود بھی کردا تے غسل کراندا بھی ہے. آقا فرماندے نے پھر نہاندا تے نہا کے اول وقت دے اندر جمعے دے اندر آ جاندا ہے, آن کے خطیب دے کول بیٹھ جاندا ہے, جمعہ پڑھدا ہے, خطیب دے کول بیٹھا جمعہ پڑھیا, کوئی انہیں ایسی حرکت نہیں کیتی جڑی جمعے دے آداب دے خلاف ہوئے. جگاں دے پیر فرماندے نے اللہ اینو ہر قدم دے اتے 1 سال دے روزیاں دا تے 1 سال دے قیام دا ثواب عطا کر دیندے نے. ہر قدم تے 1 سال دے, بولو بولو, 1 سال دے روزیاں دا تے 1 سال دے قیام دا. ہن سال روزے رکھنا کوئی سوکھا کم, بول دے نہیں, سال روزے رکھنا سوکھا کام ہے, بولو تے سال قیام کرنا تہجد پڑھنی سوکھا کام ہے. لیکن آقا فرماندے نے جیڑا انسان مسجد دے اندر آ کے امام دے قریب بیندا ہے, غسل کردا ہے, کرواندا ہے, امام دے قریب بیندا ہے, دھیان نہ خطبہ سندا ہے, کوئی ایسی حرکت نہیں کردا, اللہ انہوں ہر قدم تے حدیث دے الفاظ ہر قدم تے اللہ 1 سال دے روزے 1 سال دے قیام دا ثواب عطا کر. سبحان اللہ سبحان اللہ. لیکن ملنا انہاں نے جنہاں پہلو ہو رہا ہے. اگے آئیے, نبی علیہ السلام نے فرمایا جمعے دے اندر جلدی آن دی فضیلت بیان کی تھی. جگاں دے پیر فرماندے نے جیڑا بندہ جمعے دے دن غسل کردا ہے, میں ترجمہ ہی سنا دینا وا, جمعے دے دن غسل کردا ہے, خوشبو لگاندا ہے, کپڑے چنگے پہندا ہے تے مسجد چ آ جاندا ہے, جیڑا سب تو پہلے آندا ہے اللہ نو اونٹ دی قربانی دا ثواب عطا کر دیندے نے. کیڑی قربانی دا؟ اونٹ دی قربانی دا ثواب عطا کر دیندے نے. جڑا بندہ پھر دجے چاہندا ہے اللہ اس بندے نو ایک گائے دی قربانی دا, جڑی تیسری کڑی دے اندر آندا ہے انہوں ایک مینڈے دی قربانی دا, جڑا چوتھی کڑی چاہندا ہے انہوں مرگی دی قربانی دا. چوتھی کڑی چ کی ہاں انہیں جمعہ ختم کر لگا کئیاں ادو ہونا پھر چلو کوئی نہیں چل کے نماز سے پڑھیے. سب تو پہلے آنے والا اونٹ دی قربانی, گائے دی قربانی, پھر اس تو بعد
مینڈے دی قربانی، پھر مرغی دی قربانی، مرغی دی قربانی، فارمی مرغی نہیں، صحیح جڑی مرغی او دی قربانی تے فرشتے بیٹھے ہوندے نے، او جڑی مسجد دا دروازہ نا ساڈا اوتھے بیٹھے نے رجسٹر لے کے، آ گیا کون جی؟ حاجی رمضان ہے، نا نوٹ کرو جی، حاجی عباس ہے، اے فلاں صاحب آئے نے، فلاں صاحب آئے نے، فلاں صاحب، وہ نام نوٹ کر رہے ہیں فرشتے۔ میں ممبر سے کھڑا ہو گیا، بیٹھ گیا، وہ فرشتے اپنا دفتر لپیٹ کے تے آن کے اندر بیٹھ جاندے نے۔ ہن جڑے بعد چاہندے نے انہاں دی غیر حاضری لگدی، جڑے جمعہ شروع کرن تو بعد آندے نے انہاں دی غیر حاضری لگدی ہے۔ جدو فرشتیاں آسمان تے جا کے رب نے پوچھا، ہاں بھئی فرشتیوں کتھوں آئے ہو؟ اے مرکز بیت المعمور چوں آئے ہیں، حاضری لاؤ ہاں کیڑا کیڑا بندہ سی؟ تو ان جڑے جمعے دے دوران آئے نے انہاں دی حاضری تے کوئی نہیں لگدی، کیونکہ فرشتیاں نے رجسٹر پہلے ہی لپیٹ لیا۔ اس واسطے کوشش کریا کرو، نہیں بلکہ ہر حال یہ اگلے جمعے انشاءاللہ کوشش کرنی ہے کہ حال دے اندر جمعہ شروع کرن تو پہلے ہونا ہے۔ یار جمعہ بھی پڑھیے تے ملے بھی کچھ نہ تے پھر جمعے دا فائدہ